نہیں، عالم تو بڑی دور دی سی۔ شکریہ۔ اللہم اوجب قربتاً الاللہ۔ دعا برائے تنزیل نور امامت۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة ومن ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب يا وجه الحسين عليه السلام اكشف كربي وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام۔ نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ السلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ الہ العالمین بحق معصومین وارث زمن علیہ السلام دے ظہور پاک کی تعلیل فرما۔ اچھی آمینہ کو مالک دے ظہور پاک دی دعا کرن نال زندگی دے گناہ معاف ہوندے نے۔ بادشاہ اللہ حضرت امام عصر علیہ السلام دے ظہور پاک کی تعلیل فرما۔ ماشاءاللہ الہی آمین۔ میرے عزت والے بھائی اور میرے بیٹیاں دی اسا ساریاں دی 10 دن دی کاوش ازاداری بارگاہ عزت وچ قبول اور منظور فرما۔ قرب و جوار تم لمبے سفرہ تم چل کے آن والے انو قدم قدم اور سانس سانس نال اجر کثیر عطا فرما۔ جو مومن پریشان ہیں بیرون ملک وطن تو دور، ایک مومن پریشان ہے انہاں دی دعا ذمہ ہے۔ مالک عالیہ سینڈ دے سفر دا صدقہ مومن دی مشکل آسان فرما۔ تمام علماء و ذاکرین ازاداران دے سفر بے خطر فرما۔ بادشاہ اللہ وقت ظہور ناصرین امام شمار فرما۔ جدہ بادشاہ دا ظہور ہوئے رومن علیہ اکھانو اتنا نور عطا فرما جو ولی الامر دی پہچان ہو جائے۔ بعد الظہور مولا دے قدمہ اچھی آمین سننا چاہنا۔ بادشاہ دی نگاہ سردار دی سپاہت شہادت نصیب فرما۔ الہی آمین دعاواں قبول ہون واسطے حدیث رسول سگلین تے عمل کرو، نال والا گواہ بناؤ، صلوات خلوص نام تلاوت ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ عالی مرتبت عزت معاب ذی وقار سادات غیر سادات، حضرت امام حسین علیہ السلام دا ذکر یہ توڑا تے میرا وسیلہ نجات، ایک خالق اکبر دی عظیم عطا۔ عرش معلیٰ تم فرش برین تے نازل ہونا لی سب تو بڑی نعمت دا نام ہے ذکر حسین۔ آپ جی ہیں سلامت رہیں۔ میں کل وعدہ کر کے گیا آج تکمیل کرن لگا۔ عزائے حسین علیہ السلام بات آئی عرش دی، تواڈی تے ساڈی نجات دا وسیلہ بنا کے ایک پاک بی بی دے خواہش اور دعا دے نتیجے چ اللہ عرش والی بات ویر جی فرش تے نازل کر دی تھی۔ میں ایک مثال آسان نال سمجھا جاواں جو میرے اہل سنت مہمان بھی اور میرے اے بچے عزیزان بھی یہ تو یہ بیٹا سارے بات نو وصول کرن پھر میں نتیجے ال سفر کراں۔ اے بالکل حالات حضرت نگاہ کرو ماضی قریب وچ رزق دی تلاش وچ پردیس جان والے دی کشتی نو یونان وچ حادثہ پیش آیا، کئی ہزار کلومیٹر سمندر وچ وہ کشتی ڈب گئی، 200 تو زیادہ 300 تو کسے 500 آکھیا جتنے بھی آن وہ پاکستانی بیچارے زندگی تو ہاتھ ہو بیٹھے،
ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਗੁਜਰਾਂਵਾਲਾ ਦੇ, ਗੁਜਰਾਤ ਦੇ, ਮੰਡੀ ਬਹਾਉਦੀਨ ਦੇ, ਜੇਲਮ, ਸਾਡੇ ਸਰਗੋਦਾ ਦੇ, ਜਿੱਥੋਂ ਦੇ ਵੀ ਹਨ, ਮੌਤ ਹੋ ਗਈ ਪ੍ਰਦੇਸ਼ ਵਿੱਚ। ਤਕਰੀਬਨ ਮਹੀਨਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਹੈ, ਅੱਜ ਤੱਕ ਲਾਸ਼ਾਂ ਵੀ ਵਾਪਸ ਨਹੀਂ ਆਈਆਂ। ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਵੀ ਬੰਦਾ ਮੰਡੀ ਬਹਾਉਦੀਨ ਦਾ ਹੀ, ਗੁਜਰਾਤ ਸ਼ਹਿਰ ਦਾ ਹੀ, ਗੁਜਰਾਂਵਾਲਾ ਦਾ ਹੀ, ਤੇ ਉਹਦੀ ਮੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਯੂਨਾਨ ਵਿੱਚ। ਮੈਨੂੰ ਜ਼ਰਾ ਸੋਚ ਕੇ ਇੰਜੇ ਸਿਰ ਹਿਲਾ ਕੇ, ਜ਼ੁਬਾਨ ਹਿਲਾ ਕੇ ਜਵਾਬ ਦੇਣਾ, ਅਫਸੋਸ ਕਰਨ ਵਾਸਤੇ ਗੁਜਰਾਤ ਦੇ, ਗੁਜਰਾਂਵਾਲੇ ਦੇ ਬੰਦੇ ਦਾ ਅਫਸੋਸ ਕਰਨ ਵਾਸਤੇ ਯੂਨਾਨ ਜਾਓਗੇ ਜਾਂ ਗੁਜਰਾਂਵਾਲਾ? ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਪੁੱਛੇ ਵੀ ਬੰਦੇ ਦੀ ਮੌਤ ਯੂਨਾਨ ਹੋਈ ਤੇ ਤੁਸੀਂ ਗੁਜਰਾਂਵਾਲੇ ਕਿਉਂ ਜਾ ਰਹੇ ਹੋ, ਤੇ ਤੁਸੀਂ ਆਖਣਾ ਹੈ ਅਫਸੋਸ ਉੱਥੇ ਕਰੀਦਾ ਹੈ ਜਿੱਥੇ ਅਸਲੀ ਵਤਨ ਹੋਏ। बड़ी मेहरबानी गुजरांवाला, क्या कहने, जिथे वतन हकीकी है जिक्र उत्थे होना है, वारस उत्थे होने। इमाम हुसैन दा असली वतन फर्श नहीं अर्श है। अल्लाह अकबर, अल्लाह अकबर, अल्लाह अकबर। बेटा तवज्जो मेरे नाल होवे और इंशाअल्लाह जिवें तसलसल नाल सुन रहे हो बरकरार रहा तो तुहानूं गल्लां सुनाउण दा लुत्फ आएगा, मेरा यकीन है। मैं पहले दिन अर्ज़ किया ही चोखे नारियों वाले, मुस्करावन वाले, खुश होने वाले फज़ाइलों वास्ते कि भला जी पूरा साल है, आओ इन्हां दिनां चों ही गल्लां करिए जिन्हां नाल दुनिया तक कम अज़ कम पैगाम पहुँचता रहे। और ये खिताबत का जुमला नहीं, ये रिसालत दी हदीस पाक है। अल हसन वल हुसैन सैयदा शबाब अहलल जन्ना, सरदारी तो है जन्नत विच, जिक्र होना ही जन्नत विच। तुहाडी ते मेरी निजात वास्ते अल्लाह जन्नत वाली बात नूं फर्श ते नाज़िल फरमा। अल अज़मतु लिल्लाह। और अज़ाए हुसैन अलैहिस्सलाम अज दी बात नहीं, एक सदी, 1000 साल दी गल नहीं। ये जिक्र उतना ही पुराना है जितनी ये ज़मीन पुरानी है। और आसान कर देवां, अजीज़ान मोहतरम, इमाम हुसैन अलैहिस्सलाम दा ज़मीन ते तज़किरा उस वक़्त दा शुरू है जब हज़रत आदम ज़मीन ते आए। अल्लाह शुरू विच कुरान विच फरमाया ही, फरिश्तियां नूं हुक्म दिता ही, मैं अल्लाह चाह रहा कि मैं ज़मीन में खलीफा भेजूँ। इन्नी जाइलुन फिल अर्ज़ खलीफा, मैं चाहना मैं खलीफा ज़मीन ते भेजा। भेजिया पहले जन्नत विच, जन्नत विच हज़रत आदम व हव्वा नूं एक मखसूस वक्त वास्ते रख के फिर अल्लाह फैसला कर लिया कि अब ज़मीन ते भेजिया जाए, मगर इकट्ठा नहीं भेजिया, जुदा जुदा करके भेजिया। आदम अलैहिस्सलाम ज़मीन ते आए एशिया च, श्रीलंका च अज भी वो जगह बनी हुई है, पहाड़ ते हज़रत आदम दे पैर दा नक्श है। आदम ज़मीन ते आए श्रीलंका च, हज़रत हव्वा तशरीफ ले आए जद्दा च। जद्दा अरबी च दादी नूं आखदे ने, वो शहर दा वजह तस्मिया भी बन गया, जद्दा दादी वाली जा। दरमियान च 1000 मील दा फासला, मखलूक खल्क नहीं हुई, रस्ते बने नहीं। मेहरबानी, सफ़र वास्ते सवारी दस्तियाब नहीं। हज़रत आदम, अच्छा बिस्मिल्लाह करिए, हज़रत आदम तलाशे हव्वा च खुद ही चल पे। बस कोई हाई जै कायनात नूं बाद च दसिया, मस्जिद आज़म मिंबर कोफा, शिया दे इमाम अव्वल अपने सीने ते सज्जा हाथ रख के ज़माने नूं दसिया, जब रस्ते नहीं थे तब हव्वा तक आदम को पहुंचाने वाला मैं अली। बिस्मिल्लाह करिए, आप सलामत रहो, मेरे बादशाह वाड़े ते राजी हो जा। घड़ी की देर या अली अलैहिस्सलाम। या अली अमीर अल-मोमिनीन अलैहिस्सलातु वस्सलाम। बात तवील ना हो जाए, मैं ज़्यादा वादा किया ज़्यादा मसाइब पढ़ना है, मैं बात करीब करने लगा। आदम अलैहिस्सलाम चलते चलते उत्थे पहुँच गए जिथे अब खाना काबा है। अब सफ़र थोड़ा रह गया, मगर आदम थक गए। आदम थक गया कि मालिक मैं तलाश कर करके थक गया, अब मेरा इम्तिहान हिजर मुकाओ।
خالق فرمایا ہجر مکانا جیوں دو اشارے تے سونی عبادت کیتی جے آخری فضیلت دا اشارہ اور دے بعد میں اپنا جتھوں شروع کیتا ہی اپنے مطمع نظر تے نتیجے تے رکعت اول دی اخیر تے پہنچنا چاہنا اللہ کیا میرا اصول ہے میرا فطرت دا قانون ہے میں اتنی تکلیف دینا جتنی کوئی برداشت کرے تیری برداشت مک گئی امتحان مکینہ مگر وسیلہ بڑا مالک اللہ وسیلہ کین بناوا مخلوق خلق نہیں ہوئی زمین تے جڑے اشارہ کریے جی جڑے اوتھے ہن وہ اوتھے ہی نے وہ جو آلین تھے وہ آلین میں ہیں میرا اللہ وسیلہ کین بناوا خالق فرمایا آسمان دے دائیں کوئیں تے نگاہ کر سجے کونے تے آدم نگاہ کیتی تے لکھی ہویا بے محمد بے علی بے سیدہ بالحسن و بالحسین بھائی کیا کہیے انہاں پنجاں دے نام چاہ اے پانچ جانن تیرا ہجر جانے اب آدم علیہ السلام نے جتھے آج کعبہ ہے اس شہر دا نام مکہ کثرت استعمال تو ہو گیا ہے ویسے قرآنی نام ہے بکہ ان اول بیت وضع للناس للذی بے بکہ تا مبارکن بکہ رونے والے مقام کو کہتے ہیں شکریہ آدم علیہ السلام نو نام دا ورد اللہ پکوا لیا قرآن دے خوبصورت نام تعلیم ہو گئے اب آدم شروع کر دیتا بے محمد بے علی بے سیدہ بالحسن و بالحسین تو جدو آکھے نا حسین آپ پہ آنسو چلتے عنوان یاد رہے عرش والی بات فرش تے کیسے آ گئی پھر میرے بھائیوں کل ایک جملہ اتنا پسند آیا جو اسی اج بھی یاد کر کے روئے تو میرا دل ہے میں اج دی مجلس چی علی دی عظمت ہی پڑھا میں عزت پڑھا پھر لٹین دا پتہ لگ سی اور میری ڈیوٹی تو اڈی کھائے نال مکمل ہے لطف آندے جو بندہ گھر جاندے ہیں مجلس سن کے جاوے نا تو وہ گھر جاندے ہیں رو پوے تو پھر سانو لگتا ہے جو اے ساڑا اعزاز ہے پتر نصیب ہونے اسی آئے ہیں تو سان اتھے بھی روایا تو میرا دل اتھے بھی سارے رویے آدم جتنی دفعہ کھے حسین آنسو چل پے بھائی جان جتنا روندن نا آدم جو جڑے پرندے اللہ خلق کیتے وہ آدم دی اکھاں دے آنسو نال پیاس بجھیندن اللہ کون غریب ہے جدے نام تے آنسو خود جلدن اللہ کے جبرائیل جا میرے نبی نو دس جبرائیل ذاکر بن گئے جتھے کعبہ ہے وہ امام بارگاہ بن گیا آدم ازادار بن گئے جبرائیل آ کے دسے توڑے سردار پاک مصطفیٰ دا پتر اسی کربلا دے جنگل 72 گھنٹے دا پیاسا ماریا جاسی میں صدقے ہو جاواں آدم پھر رونا شروع کیتا ایڈا غریب ایڈا مظلوم جہاں جنازہ کسے نہیں چاہنا جنہوں لوگاں دیاں بہنوں دے سامنے بے جرم مرنے میں صدقے ہو جاواں پہلی آزاداری ادم ہوئی جدو آدم علیہ السلام امام حسین علیہ السلام نو روئے تے پھر اساں کرنے نا 3 شعبان دے جشن خوشیاں مناندے ہیں منانیاں چاہی دیاں مگر یاد رکھنا 3 شعبان امام حسین نو رونا سنت رسول ہے وقت گزر دریا زمانہ بدل دریا 3 شعبان پاک سیدہ دی جھولی اچ حسین آ گئے یہ قرآن ہے نا اس قرآن نو میں تمثیل بناواں انج نبی پتر نو چایا چوم چوم کے نبی پتر دا قصیدہ بیٹھے پڑھ دینے میرے چون میں اندے چون اے میرا خون میں ادھا خون میں ادھے تے راضی جس تے میرا حسین راضی جس میرے حسین نو دکھ دیتا اس من دکھ دیتا نبی گلہ پہ کر دیں تے جبرائیل آ گیا بند کر لو بیٹا موبائل بند کر لو خیر ہے ہر ہاتھ جو ہے تسی بھی ذرا فوٹو کھچنے ویڈیو بنانی بس کرو آؤ غریب نو روئیے رون دیاں روتین تھوڑا وقت ہے بیٹا 1 ہفتے بعد انج ہاتھ ملو گے کاش میں اس ویلے رو لیا ہوتا
انہاں دنوں دے جان دی سمجھ نہیں، وقت دا پتہ ہی نہیں لگنا تے رون دا وقت مک جانا ہے۔ اجے ذہن چ جو شروع پہ ہوندا بیٹا تے مسافر دن نے گزردیاں سمجھ ہی نہیں آنی۔ چھڑ دیو موبائلاں نوں، ہر جگہ تے ایک کام نہیں۔ جبرائیل آ کے آکھے اللہ دے نبی بعد السلام اللہ کوئی امانت بھیجیے۔ کی امانت؟ اے شیشیے وچ کھا کے، کتھوں دی کھا کے؟ تیرے پتر دی مقتل دی خاک جیو پے، اس کربلا دی مٹی تے تیرا حسین تسا ماریا ویسی۔ جبرائیل کربلا پڑھ دے رہے، رسول سن کے رون دے رہے، جے ہائے چ ہون مجمع گجرانوالا ضلع دا شامل ہو جاوے، بلکہ ڈوین دا مجمع، پتہ نہیں کتھوں کتھوں آزادار چل آئے تو ان کروڑ سلام ہے آکھاں ستر او نبی رنے نے تے اوتھوں ڈٹھے حسین دی اماں بی بی اپنا مقام چھڑ کے بابے دے کول آ کے آدھے نا آج میرا حسین دنیا تے آیا۔ بابا خوشی دے دن رون دی یقیناً کوئی وجہ ہو سی، کیوں روئے ہو؟ اس علاقے والے دھی پوچھے محمد ذاکر بن گئے، پاک بی بی ازادار بن گئے، نبی متھا چم دن، لب چم دن، چہرہ چم دن، گردن چم دن، پتر نو ویک کے رو رو کے دھی نو پیا دن، جن میں بوں پیا چمدانا اے تسا ماریا ویسی۔ شالہ جی ہو پہ اے کربلا بوں جنازے چیسی، ادھا کسے نہیں چاہنا، ادھا غسل سی دے بدن دا خون تے ادھا کفن سی کربلا دی خاک۔ اس علاقے والے جب نبی آکھیں نا خاک کے کربلا تیرے پتر دا کفن ہوئے گا، پتہ نہیں اجے تک حائج کون شامل نہیں ہویا۔ بی بی پوچھے ہیں بابا تے میرے حسین نو مرسن کیوں؟ جرم کی ہو سی؟ نبی پتر نو ان سینے نہ لا کے دین پیا دن اندہ جرم ہو سی تساں دی ماں تے بابا علی۔ ہاں دل نرم ہو جان تو پھر میں اپنے موضوع تے آواں۔ اے بابا دا نام علی ہو سی تساں دی ماں اس وجہ تو تسا ماریا بے جرم مرسن، ہاں بے جرم ماسن۔ پھر بابا قرآن دی روح نال بے جرم غریب دے قتل تے رونا ثواب ہے۔ بابا میں ہوساں، میں پتر نو روساں۔ فرمایا نہیں جدہ مری سی تسا نہیں ہونا، بابا تسا ہوسو میں بھی نہیں ہونا۔ انہاں دے بابا علی حسن ویر فرمایا انہاں بھی نہیں ہونا۔ ادیاں بہنا توڑے ذہن تیار نہ پہلے تو کربلا ہانا میں بسم اللہ کر رہا اس مسافر دیاں بہنا نبی چوکھا رو کے آدھے نے حسن صحیح روسن نہیں بون جیو پہ پترہ دی خیر نسلہ دی خیر الحمدللہ رب العالمین بہنا ہونا ہے ہونا رونا نہیں بابا اسا ہونا نہیں تے بہنا رونا نہیں میرے مسافر نو کوئی نہ روسی ایتھوں میں مجلس دی ابتدا کی تھی آئی جتھے نتیجہ پہ دینا اللہ دا نبی پہ دن دعا منگدہ امین آکھا اللہ ایک کیوں ودے رونے ہیں اللہ ایک قوم پیدا کر سی جیڑی جب تک ذکر حسین ہو سی او تیرے مظلوم نو رو سی بابا انہاں ویکھیا ہوئے گا میرا غریب قتل ہوندہ نہیں پتر سون کے رو سکتے جدہ بی بی سنے ہیں نا جو میرے پتر دا قتل سون کے ازادار ماتمی میرے پتر نو روسن بی بی آدھی ہے پھر قرضہ تے میں بھی نہ رکھساں کی میں فرمایا اللہ دی عدالت ہو سی معاشر دا میدان ہو سی اللہ دی عدالت جو میرے پتر دے ماتمی تے ازادار آسن جتنے تک حسین دے ماتمی ازادار جنت نہ ٹر گئے میں عرش دا پاوا ناپ کے کھڑی رہا شاباش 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 آفرین جزاک اللہ شاءاللہ تھوڑا بھلا ہو جائے میرے ویر دی نسلہ دی خیر ہوئے آؤ میرے نال سفر کرو اے بی بی دعا کی تی تے عرش والی بات فرش تے آئی اے تساں ہائے کی تی تے ساڑی نجات دا وسیلہ بنیا جتھوں میں کل گل مکائی آئی جیڑے بندے کل دی مجلس چنان ادھے منٹ جو انہوں نال ملا ماں تے پھر شروع کرا کل پڑے آئی ساورے گھر چوں عزت نال چادر دی چھان چٹور بھئی اتھے ہی گل مکی آئی نا عباس پیران دے نقش مٹین دے رہے حسین قرآن پڑھ دے رہے انج آلیہ ٹورے جی میں ماں مباہلچ گئی آئی اے اختتام آئی کل دی مجلس دا حضرت جعفر تیار دی حویلی چو چل کے حیدر کرار دی حویلی تائیں اپنے اپنے وقت دے ہر علی دا سہارا لے کے زمانے دی پاک سیدہ ہولے ہولے ٹر دی
پیکی حویلی چ آ کے 28 رجب دا دن پیا چھپدائی جیڑی ویڑے چایا نا تے بھرا امامت دی مسند بچھان دے ہم بہن نو مسند تے بچھا کے امام مشورے لیندے ہم او 28 رجب دی شام ملے چپ کر کے مٹی تے بہ گئی میرا بیٹا میرے تو پہلے پڑھ دا پیا اللہ زبان چھوڑ بڑا سونا پہ پڑھ دے ہم جو غازی کول مسافران دی فہرست آئی جداں بہن اجازت لے کے آ گئی ہے نا اس سے لے ہولے ہولے آکھیا نے عباس جی فخر الیاس غازی ہون فہرست چالے بیبیاں نو آکھ جدہ نام آوے او تیاری کرے کتنا جلدی سمجھے ہو مسائب نو جس بی بی دا فہرست چ نام ہووے او تیاری کرے سامان بند کے گھر دا دروازہ بند کرے میری بہن دے مگر قطار بناویں میں دساں گا چابیاں کنوں دینیاں نے اے حق ہے دو محرم نو مٹی تے بہ کے رومن دا شاباش آفرین مرحبا جزاک اللہ میں کوشش کرسا مقصود بھائی جو میں سلسلے دی ہر نوکری تھوڑا تھوڑا حصہ پاواں جتنا نصیب چے اتنا تے رو مجلس مکمل ہو چکی ہے جو تسا ہائے کر لی آنسو ایتھو ایتھے آ گیا مظلوم دا مطمئن مزاج نوکراں دو علماء دے نال کھلوتا 17 میں ہون شروع پیا کردا ہر بی بی نو انتظار نام آوے تے تیاری کراں ہر بی بی انتظار چے ایک مطمئن نے 6 سال دسانے مرض دی وجہ تو زیادہ ٹور نہیں سکتی سامان دی چھوٹی جئی گٹھڑی بن کے ہولے ہولے ہر بی بی نوا دیئے تسی انتظار کرو میرا نا ضرور ہو سی شاباش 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 آفرین مرحبا بی بیاں پوچھتیاں نے معصومہ حسین دی بیمار دی کتنا یقین کیوں بی بی آدھے نے میں نو یقین ہے اگر میرے بابے سفر جانا ہے نا بابے دی اکبر بھرا تو نہیں نبدی جے بابا ٹرسی تے اکبر نال جانا ہے تے جی میں بابے دی اکبر تو نہیں نبدی انہیں اکبر دی میرے تو نہیں نبدی جی وہ پہ جی وہ پہ جی وہ پہ ہمہ شبیر دی راضیوں نے جے اکبر ٹرسی تو وقت میں نال ضرور وجنا ہے میں زندگی اچھ نہ کدی جھگڑا پڑے نہ کدی امامت نال بھائی جان دھی دی زد پڑی ہے جو پیو آکھے بے مانجتے دی امام ملچ بے گئی نا امام دی دیئے جدہ غازی نا چیندے رہن تے فہرست چ نا کوئی نہیں آیا او حسین دروازے کول کھڑے ہیں گٹھڑی زمین تے رکھ کے عرشن ویک کے آکھیا میری اپنی قسمت شبیر دی دی آکھے قسمت حسین تیز قدمہ نال دی دے کول آکے دی دی اکھاں تے ہاتھ رکھ کے الاس دوادہ یاد دیوایا جو تیرے حصے چ بھرادہ بھی چھوڑے وقت گٹڑی زمین تو جا کے کانڈ پیچھے رکھ گیا دے بابا تم دین بچا میری نے ہوئے سی شاباش آفرین مرحبا جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ اے حق ہے جی میں تیرے مجھ میں تیہ بیٹے تیاری کی تیئے میں کل آکھیا جیڑا تیاری تے نہیں رو سکدا وہ شام میں غریباں دی لوٹ سنندہ انتظار نہ کرے بھائی جان دن لہنا لے شام پہ گئی ہے جیڑا نہیں روندہ آلیہ دے ٹورنتے اس تے میرا سوال ہے اے وے لاؤے شام ہو جاوے اس مچھران لی دی آبادی تین شہر آلے اکٹھے ہو کے آکھیں اتھو ٹور جاؤ تیاری مسائب احساس دا نام میں من سوچ کے دس تم تے سہ جا سے دھیاں نو کے جدس ہے جو میں نو شہر آلے اس آبادی رہن نہیں پہ دے دے من رل وستے مارن وستے تیار ہیں بس حسین دی تیاری سون کے رو سکے تا ہاں جیڑی روندی رہی ٹردے سجن ویک کے او فطرت آئی اتھو 5 منٹ دا رستہ ہے گجرہ والا شہر تیرے ہومن پتر دھی نہیں 6 سال دا پتر باقی تجربے واسطے باقی خاندان نو سرفرازی بندہ تیار کرے الفام بھائی تے ایک 6 سال دے پتر نو آکھے تین گھر رہنے اسی صبح جانے تے شامی آنے وہ 6 سال دا پتر ہی معافیاں منگسی ابو جی کوئی غلطی ہو گئی ہے معاف کرو بہنوں نو آکسی بابے نو آکھو نا میں نال لے جاوے میں کلا گھر جے ڈردہ رسا جتھے 4 بچے ہوں میں 3 ٹورن تے 1 روندے تے جتھے 85 آتے 84 ٹور پائے
مرحبا مرحبا مرحبا، جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ۔ مصائب اتنا ہی پڑھنا ہے بھائی جان جتنے تائیں توڑے سے اجتماع دا آخری بندہ آئے شامل نہ ہو جاوے۔ ملک دا مجمع سنے ازادار ذرا سر اٹھاؤ شیعہ سنی تے میں او وعدہ جڑا براما نال کیتا ہے او سناواں۔ حسین آ کھلوتے دروازے بیبیاں نو سامان بندہ ڈٹھا ہے تے حسین بڑا روئے۔ پھر اچانک ذہن وچ کوئی خیال آیا، 3.5 سال دی دھی نو انج اٹھا کے حسین گھر دے دروازے چاہ کے زمین تے بہ گئے۔ سفید رنگ دے کبوتر اے میرے بادشاہ خود پالے ہم، سنت امام حسین سفید کبوتر گھر وچ پالنا ساڈے ذمہ اولاد دیاں دعاواں لاندے ہو نا، اے طریقہ وسیلہ امام دا فرمان ہے۔ چٹے رنگ دے کبوتر پالو، انہاں ہاتھ نال غذا دیو، اللہ صاحب اولاد کرے سی۔ ایک کبوتر حسین نو کیوں پیارے؟ امام عرش ال اشارہ کیتا ہے، اڑ دے ہوئے کبوتر آ کے پیراں چ بہ گئے، گردناں تے ہاتھ پھیر کے آدھے نے میں ٹریا وینا، جدے جدے میری سواری ونجے تو سنال سفر کرنے تے میں کربلا پہنچاں 2 محرم تسی بھی آ جاونا، 2 محرم توں دا محرم دی ڈھلی پیشی تائیں کربلا دیاں جھاڑیاں چ رہائش رکھ لمنا، جدا دا محرم دی پیشی ڈھلے تے 13 ضرباں چل جاویں میری گردن دا خون پراں تے لا کے مدینے آ کے میری دھی نو بھی دسے آئے، میرے نانے نو بھی دسے آئے، مسافر ہمارے آ گیا۔ شاباش شاباش آفرین مرحبا جزاک اللہ۔ میں بسم اللہ کرائیں میرے پتر خلوص سے محنت دا نتیجہ ویکھو، سیر چکا کر کے پھوڑی بچھاوی ہے، بچے تو سفید رشتائیں ہر کوئی روندہ پیا ہے۔ پھر 2 ہرن جنہاں نال میرے مالک نو بڑا پیار آئی، حسین ساتھ مارے دوڑ دے ہوئے ہرن آ کے پیراں چ ڈے پین، وقت دی چھوٹی بطول دے احترام وچ حیواناں دیاں اکھاں بندن، بند اکھاں تے سیر چکے قدمیں چ ہرن ڈھرن تے حسین پیا دن انہاں دی ڈیوٹی لائیے سواریاں نال، تساں رمنے اس دروازے تے جتھے میں بیٹھا میں ٹور منجنے میری ایک دھی رہ وجہ ہے۔ انہوں کدی کدی سجن یاد آسین او نانے کو لو پچھن ویسی، بس تساں ایو ویکھنے جدہ میری دھی نانے دی قبر ال جاوے اگو بندہ قبر تے بیٹھا کوئی نہ ہوئے۔ او بڑی وڈی پردہ دارے کیڑا شیعہ مجلس جدے ہائے نہیں کر سکیا، پھر حسین ساتھ مارے ابو الحارث۔ شاباش شاباش آفرین مرحبا جزاک اللہ۔ اے امام دا شیر آئی، سرکار خود پالے، علی امیر اس تے احسان کیتا آئی، اے مدینے راند آئی، پھر لوگاں ٹور دیتا مدینے تو باہر آئی۔ حسین جو ساتھ مارے نہ لمحیاں چا دوڑ دو یا شیر پیریں چا جھڑے ہیں، ابو الحارث میں وطن چھڑنے تم بھی چھڑ دے، جیڑے میرے ہوندیاں تیرا وجود برداشت نن کر دے۔ ابو الحارث ہونا میرے بعد تین تھے کوئی نہیں ران دینا، نالے تیرے ذمہ ایک وڈا کام لامنے۔ مالک حکم فرمایا جدے ساڑھے محمل ٹورین پیچھے پیچھے ٹردہ میں نال نال بے شک رندہ میں کربلا دے جنگل اچ پہنچ کے نئے نوائج کتھائیں رہائش رکھیں، کسے نو نقصان نہ پہنچا میں۔ ہائے ابو الحارث میں جتن ساتھ مارا میری آواز سنجان لے سے، مالک میرے ساتھ چل دے ہوں میں توڑی آواز آوے، وہ اے بھی نہیں ہو سکتا جو میں زندہ بھی ہوں ماں تے توڑے تک ناما لاش بھی ہوئی تا ٹور پوسی۔ حسین آدھے اچھا میری آواز تے لگا سے تے جے میری کسے دھی چا سدیا، مولا میں آواز سنی ہوئی ہوئے میں کی میں نہ آما۔ حسین آدھے ذرا کانڈ کر تے کچھ قدم دوڑ جا۔ ابو الحارث چاند قدم دوڑے آئے تے حسین موڑے نالو دھی ہٹا کے آدھے اینو ساد مار۔ 3.5 سال دی معصوم آکھے میرے بابے دا شیر ذرا جلدی آ، پیران تے متھا مار کے آدھے مولا پردیس چ انڈے غریب ہو سو دوڑیاں دھیاں سدے سے۔ مرحبا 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 جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ۔ اے حق ہے محرم سنندہ جڑا ادا کیتی بیٹھے ہو بھائی، شاباش آفرین جد حوصلے نال بیٹا، بڑے حوصلے نال بڑے حوصلے نال۔ ایک مہینہ آج میرا دل پڑ گئے کھڑے کھڑے میں بزرگاں اللہ کر کے جاواں، اتنے تک توڑا وعدہ ہون نے بھامن لگا۔ حسین حیوانہ دیا ڈیوٹیاں لا کے پھر وقت دے 4 علی بلا لے، محمد حنفیہ حضرت مسلم جنہ دا میں کل بھی ذکر کیتا ہی، حضرت عباس تے علی زین العابدین، محمد حنفیہ سیدزادہ عمر ہے شروع کرا مصائب، اے نتیجہ مصائب دا۔ محمد حنفیہ مسجد دی چھت تے اعلان کر، عشاء پڑھی من تو بعد تہجد دے ٹائم تائیں کوئی بندہ مسجد نہ ہو،
مسلم ویر دی سردار مدینے دی گلیاں دوڑ بازار مدینہ اعلان کر ایک دن دا بچہ بھی باہر نہ ہوئے کسے مرد دی آواز نہ سنی وے علی دیاں دھیاں سفر کرنا ہے یار میں عزت کھلا پڑھدا تعظیم کھلا پڑھدا دعا منگو انشاءاللہ انہیں شام تائیں لگی بنے میں صدقے ہو جاواں سجاد جیڑی گلی آندی ہے نا ساڑھے گھر دے دروازے کولوں اس گلی چ کھڑا ہو جا متا اس رستے تو کوئی ظاہر قبر رسول نانے دی قبر اللہ وے انہوں روک کے آکھیں آج تہجد تک نہ ہو کل تساں جانو تواڈا مدینہ جانا ہے اساں مسافر ٹور جاونا ہے عباس جی بادشاہ مامل بہن دا مسجد دے سہن چ لیا اے تواڈا حصہ ہے جیڑا میں شروع کیا کردا گھر دے بوئے تو 17 قدم تے اٹھ بہا اٹھ تائیں 2 کناتا لوا کناتاں دے اندر بھرا تے بتیجے کھڑے کر جدہ پردے دا اہتمام ہو جاوے پھر میں نے دسیں تے سفر شروع کریے 2 لگیاں کناتاں ہاشمیاں بنا لئی قطار عباس دے ہاتھ چائی فہرست 28 رجب مجلس کراؤ محرم ہے نا جدو حضرت عباس پڑھیا جانے تو ساں علم برآمد کرنے نال مشک ہو سی غازی دا جنازہ برآمد کوئی نو کر دے 2 محرم نو جدہ علی دی دھی دا ٹرن پڑھیا جائے نا اس دے ہڑے عباس دا جنازہ بنا لیا کرو جیس لے روندی ہوئی ڈھلی راتے لے پہلا پیر باہر رکھیا ہے اتھائی غازی موک گیا ہا ایک کربلا تائی عباس تا بھائی جان جنازہ ٹر درے عباس واسطے ایک قتل تو وعدائی ہاتھ جو فہرستے ڈھلی ہوئی راتے دروازے تے کھلا دے میں نہیں پیادا بھرا پیادائی بسم اللہ ہون باہر لگیا تیرے مذہب جماعتم واجب عالیہ دا پہلا قدم اٹھیا 119 بی بی کٹھا بیٹھ گئی تا نبی دا صحابی نام عروہ غفاری اکھی تو نہ بھی نہیں کرنا تو اتنا کام سن دے جو بدل دی گرج دا پتہ نہیں لگدا جنہوں بدل دی گرج نہیں سنائی دے دی بھائی جان اس 119 بی بی دے کٹھے رومن دی آواز سن لئی دینوں آدھے پتہ کر آج خیرے اونج پہیاں روندیاں نے جیوں اس دن رونیاں جدو حسن دے جنازے تیر لگے دیا دیے بابا تسی سن ویک نہیں نہ سکتے میں سونا یا سردار وطن پہ چھڑ دے نا آلیہ نال پہ میں دے نا اے ہونے اعلان ہوئے جو سینی باہر آمنے تاں بی بیاں رونیاں نبی دا ضعیف صحابی تڑپ کیا دے کو پوچھیا ہے جانا کی دارے دے فرمایا ہاں بابا میں پوچھائیاں پاک سینی پیوں فرمیندیاں عراق منجنے عراق دا لفظ آیا اپنی 4 پائی تو مٹی تے ڈے گیا دے میں نبی تو سنے آئی جدوں حسین عراق جانے پھر واپس کوئی نہیں آنا میرے نال میں حسین دی منت کردہ عراق نمانج دھی دا ہاتھ نبگے صحابی اس گلی چایا جتھے سجاد دا پہ رہا سجاد بندہ اندر نٹھا دیا دن بندہ خدا میرے بابے دا حکم ہے تہجد دے بعد لگاویں پیچھے موڑ جا عروہ سن نہیں سکے دوجا قدم چایا سجادہ دن پردے کھلل نہ پا ساڑی چوکنوں مجبوری نہ سماجا عروہ دوجا قدم چایا دھی ڈر کے دیوار نہ لگی اجے تریجا قدم عروہ چاندہ پیائی یا سجاد تلوار بے نیام کر کے آدن رک دیں یا میں روکا اجے تلوار اونچی پہ ہوندی آئی حسین تو کرسی چھوٹ گئی دوڑ کے پتر دے سامنے آ کے سینے تے ہاتھ رکھ کے آدن اتھائی جوش نہ بکھا میرے نانے دا صحابی ہے اکھی تو نہ بھی میں کرنا تو سن نہیں سکدا نالے 40 کرسو ماتم 40,000 دی آبادی ہے اے ایک تا ہے جیڑا میں نہ آکھن پیاندہ ہے وطن نہ چھوڑ یا حسین یا حسین یا حسین مرحبا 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 شاباش بھائی ممبر دے ناظم تو لے کے آخری بندے تک بندہ دکھاؤ جی دی ہائے نہیں نکلی راضی ہو میرا پتر حسین دی اممہ راضی نے طیب جی راضی ہو بھائی مقصود ہے دعا میں 2 مہن کراں یا میں چھڑ جاواں کر لواں 2 مہن کر لواں پڑھ لواں عالیہ دی عزت ٹور چھڑیا نے صحابی رسول حسین آدن عباس ہون بہن لیا ہون ویکھنا علی دی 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 تعظیم ساوری حویلی چٹوری آئی کال پڑے ہے پیک کے گھر رچوں علیہ پہلا قدم باہر رکھیا ہاشمیاں ہاتھ بلند کر کے چھا بنائی 17 قدم 2 لگی ہوئی کناتا ستاریاں دی مدم روشنی 28 چاند رات سخت اندھیرا ہولے ہولے ٹور کے مامل دے پاوے تے ہاتھ رکھ کے آدھی 10 من کیڑا علی سوار کرے حسین جیوو پہ شاباش آپ
آفرین مرحبا جزاک اللہ حسین دن اجے سوار نہ ہو میرا دل میں سجنہ نو مل لاما کیڑے سجنہ نو ملنے یا دن پہلے ملنے نانے نو غازی جی سردار تم اگے ٹور میں بہنا لے کے پیچھے ٹردا یہ مسئلے آتے امامت آئی نبی دی قبر سبز گنبد دے تھلے آئی ہون بھی اٹھائی ہیں اوہی نشانی ہے دو دروازے ایک سیدان دے گھر رہے ایک مسجد دے سینے جیڑا گھر اللہ دروازہ کھل دائی بھائی جان دے عباس ہاتھ رکھے آئے تو روزہ بند آئی عباس ہولے ہولے آکھے کوئی زوار آگیا ہے تو دوجے رستے تو ڈر جا لی دیاں دیاں نانے نو ملن آئیاں کھلیاں اندروں جواب کوئی نہیں آیا کچھ انتظار دے بعد غازی دن میں چپ نہ ہوندہ اے مدینہ نہ ہوندہ میں تیرے کولوں پوچھ لیندہ جو کہ میں علی دیاں دیاں نو انتظار کرائے آئی اجے غازی اچھا بولن دا ارادہ پہ کر دے آنیا دروازہ کھول گیا مٹی تے جھان پیا باس غور نال ڈٹھے اور کوئی نہیں 6 سالان دی بطولے آدھیے چھڑکن دے پور توڑے مجاور میں چراغ جل منائیا مرحبا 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 شبیر دی امارا حق کے نبڑدائی بھائی جو مدہ کیتا گجرہ والا میں ایتھے ہی سلام کر جاندہ میں پھر پیادہ میں اپنے گھر جا میرے وطن دا مجمع میرے گھر دا اجتماع تے ہر کوئی رو رہی ہے ویکھنا چاہنا ہاتھ کیڑا ہے جیڑا سینے تے آوے تینو پیار کر کے آدھن جے آنکھیں تا میں نانے نو ملنا ہاتھ چوم کے آدھیے روکن نہیں آئی میں ٹر دیاں دی کانڈ ویکھن آئیا ٹوروان بابا انشاءاللہ سفراج خیر ہوئی میری نیب ویسی حسین نانے دا سلام کر کے بہنہ نو آکھے آؤ میں مالو مل رہے شاباش شاباش آفرین جزاک اللہ بڑے حوصلے نال بڑے حوصلے نال بڑے حوصلے نال ستر سمجھنی ہے دل آکھے تو ہائے کر لمنا انہاں دو قبروں کو لے آئے سرم دی ماں آئی پوان دی پتر آئی حسن امیر دی قبر تے حسین آپ بہ گئے صرف بیٹھے نہیں اس انداز نال بھرا دی قبر نوحان اللہ کے چمن لگ پین آدھن امیر بھرا غریب دا آخری سلام وطن لویرن بے وطن دا آخری سلام بابا مرحبا میں ٹریا میں نا قاسم نو سیرے نہ پوا سکا میری غریبی تے ناراض نہ ہوئے اجا حسین وین پہ کر دے آنیا بہنا دے بہنا دی آواز کرنا دے آئی سار چاہ کے ڈٹھا نے پہلے بڑی بہنا دیے اماں میں ماں بن کے ٹور گئیا میں حسین دے نال دو پتر لئی جانیا جتھے لوڑ پئی میں جوڑی قربان کر ساں وقت لاہور علی سین پواندیوں ہاتھ رکھے ہے آج یہ او دھیے میں نوکرانی دی دھیا او بہنے میں نوکر دی بہنا او دو لئی میں دیے میں 6 لئی میں دی مرحبا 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 جزاک اللہ بڑا حوصلہ او وسطیوں سے میں رستے تے جڑ ساں میں 6 انہاں پتر قربان کرنے میں دی بھی قربان کرے ساں پھر او بولی جیڑی بے وحی انہیں قبر تے ہاتھ رکھ کے آدھیے پترانیاں نو پتران دے مان میرے کول تا صرف برگائے جتھے لوڑ پئی میں حسین نو چادر دے چھوڑے سا بہنہ دے بہن سن کے حسین ماں دی قبر تے آئے بہنہ دے سار تے ہاتھ رکھیا ماں دی قبر تے پیشانی رکھی تے قبر چوم کے آدھین تے کوں آخری واری اماں ملن آیا نہ لے آیا کرے سوالے میں نو معافی دے میں او تیریاں دھیاں نو لئی میں دایا پہ نے نالے ایک دھی بیمار او ٹکائی میں دار رکھیں ہوندہ خواہ سب خیال آدن تم آجو ہیں پڑھ دے میں بزرگاں والا اجازت ہوئے تو یہ دی جاتے بزرگاں دا بینڈ پڑھ دے ماں ٹوریا ویندے ویر جڑی دا وطن
سید مسافر تھی بیمار تاک ولا شاباش میں دوبارہ پڑھتا ہوں تے ممبر بھائی جان چھڑن لگا بہن ایو کرنا ممبر چھوڑن تو پہلے شیخ صاحب میرا سوال ہے میں آنا توڑے کول مہمان سفر کر کے آنا رات رہ جانا بامی شام ہوئے تسی آدھے ہو نہ جا میں ٹک جانا ایک دن رات ڈل دی پئی ہوئے تے میں آکے آکھاں میں ہونے جانا ہے تسی فوراں آکھنے نہیں میں شام نو نہیں جان دیندہ ڈھلی رات کی میں جان دیما تے میں چاہ آکھاں بھائی جان میں ضرور منجنے میری دھی گھر کلی ہے تساں فوراں آکسو جے دھی گلی ہے تا جلدی ٹور جا جندی ایک وطن تے ہوئے او جلدی گھر نو ولدائے کیڑا بڑا غریب حسین کنجیاں دتیاں سید مسافر تھی بیمار تاک ولا اللہ لعنت اللہ علی القوم الظالمین